عرض پیا کردہ دو کٹھے ہوئے پتر حسین چاہے کافی جڑا حکم کیتا نے انہوں نے حکم دی تعمیر دعا منگو رونی اکھاں نال دعا منگو انشاءاللہ پردیس کسے بڑھڑے باپ نو جوان پتر دی لاش نہ چاونی پوے دو کٹھے ہوئے پتر حسین چاہے وچے کربل دے میدانے ایک رات پرنے آسیر والا ڈوجھا یوسف دا سلطان باتم تو تصاب کرنا ہے نا مکان تبھی بھی نو تصا دیونی ہے رو کے مکان دے بطور حسین دا مدہ خانے ادھے کو ریوت پرچا آدھو کٹھے آئے پتر حسین چاہے وچ کربل دے میدانے ایک رات پرنے اسیر والا ڈوجھا یوسف دا اور برداشت کی میں کرسو غربت دیکھ حسین دی مظلومی دیکھ قاسم دی لاش نو انج چاہے آئے او جی میں کاری چاہے قرآنے وہ اکبر دی لاش تے ڈھیل لگ گئی پیو بڑھڑا پتر ماتم کار ماتم جی جی بابا جی مولا توڑے زمانہ دی زندگی بسم اللہ مولا توڑے زندگی جی جی نوکرہ غلام نوکرہ قاسم دی لاش نو انج چاہے او جی میں کاری چاہے قرآنے وہ اکبر دی لاش تے ڈھیل لگ گئی پیو بڑھڑا سیدہ دا مدنہ للاوے میں تیرا بڑھڑا بابا غریب بابا گلے نوزئی حسین میدان چاہے ٹردائے جھڑ پوندے وات جھڑ پوندے رو رو کیا دا دسیا غریب بابا گلے نوزئی جواب دے میں مظلوم بابا گلے نوزئی جبریل انسانی شکل ماتم کر دویا سامنے آئے سیدہ دا جبریل گو میں غریب ہو گیا لیکن میں نو سنجار میں حسین تو میرے باب علی دا شگرد ہے داستا سے میدان کیوں ودا روندا ہے جبریل دا مولا کلا نہیں پہ روندا آجائے ویلے تیڑا چانے اکبر لتھا سانگ ظلم دکھا کے اور میں تنہا نہیں کول عرش دے وسلے تے پیروں دے نتاج ہائے ہائے جبریل جڑی گل کیتی ہے سن سو مومنو جبریل آدھا ہے او بن دیکھ تو حالت نانے دی او ذرا لاش اکبر دے جا کے او ودا روندہ ہے آقا نبیہ دا دھی زہرا کوں گل رو کے دا میری شکل لگ گئی ہے اکبر نو برچی لگ گئی ہے ایک وین ہو بس کافی بڑی یہ ہاتھ نہ بنو نوکر ہاں 57 سال دا بڑھڑا امام 18 سال دے کڑیل جوان دی لاش چاہیے دے
ایک قدم چاہندا ہے 9 دفعہ اکبر دا چہرہ دے سیدہ اکبر میڈل نال علیندہ جھول میں تیری ماں نال وعدہ کر رہا ہے میں تینوں اکبر جیندہ ملے سا او تیرے پالن والی ماں دروازے تے راہ پیڑے تھی حسین دروازے تے آئے اکبر دا سار موڑے تو تلے لہن لگی ہے اکھاں بند ہو گئی ہیں جوان پتر دلاش گرم ریت سمائی پتر گرم ریت سما کے حقل مار کے آدھا میریاں تسیاں بھینے میریاں تسیاں دھیاں جلدیاں جنہ اکبر نو جیندہ مل رہے ہر بی بی نیا یہ جویں جھیک دو پانیاں دے پتھراں دا ماتم کیتا ہر بی بی نے سید اٹھاوے کیا دنما فضا ہر مستور موجود ہے لیکن اکبر دی سکی ماں لیلہ نظر نہیں پیادی فضا ٹریے کیا ڈٹھا ہے جناب لیلہ خیمے دوچ ہاتھ ودی مرے دی ہے بی بی آدھے سین جلدی ہے پتر پر نیکی آگی ہے آواز اماں میرے تے منت لاؤ میرا بازو پکڑ کے اکبر دی لاش تے گھنوان میں نو تا خیمے دا دروازہ ہی نہیں پیا لبدا دعا منگو شالا کئی ضعیفہ ماں ان جوان پتر دی لاش تے ناوے جی میں اکبر دی سکی ماں لیلہ اکبر دی لاش تے آئی آگیا دے بی بیوں اللہ دے ناتے ایک وری ہر بی بی کانڈ کر ونجے ساریاں بی بیاں کانڈ کی دیئے رو گیا دے اکبر دا بابا یہ کر نرازوں میں تو ہی کانڈ کر ون شبیر کانڈ کی دیئے اکبر دی چھاتی دا خون لائے کے سرد والا تے ملنا شروع کی دائے زمین کربلا دے زلزلہ ہے عرش حل گئے آواز یہ جبریل ون میرے عاشق حسین نو آگ جلدی کرے لیلہ نو اکبر دی لاش تو جدا کرے او میرے نبیروں دے پین عرش زمین تے آویسی حسین دے لیلہ کیا پہ کر دی بی بی آدھے میڈی منہ تائی پیو اکبر دا او جدہ اکبر کو پر نیسا او اینا سر دے چٹیاں والا تے ایک بار ماتم کر ماتم